نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا. نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا. میرا کوئی کمال نہیں، گاڈ کا کرم، اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا. اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں، اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا. مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے قرآن و سنت، جب سے شان اولیاء سبجیکٹ ہو گیا. نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ غیر مکفی ولا مودع ولا مستغنى عنہ ربنا. اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ. بسم اللہ الرحمن الرحیم. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون. صدق اللہ العظیم. سامعین حضرات، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے میرے ذمے مضمون لگایا گیا ہے اولیاء الرحمن دی پہچان کی ہے اور اولیاء الرحمن دی شان کی ہے. بغیر کسی تمہید تو تطویل تو میں اپنی بات کو شروع کرنا چاہنا. الا ان اولیاء اللہ، الا خبردار. لوہے دا سٹیج ہے کہ دا شور بڑا. الا خبردار ان اولیاء اللہ، بے شک جڑے رب دے ولی نے نا، ولی دی جمع اولیاء، لا خوف علیہم ولا هم یحزنون، انہاں نو ڈر بھی نہیں تے انہاں نو غم بھی نہیں. الذین آمنوا، رب دے ولیاں دی پہلی علامت ہے کہ مومن اللہ دا ولی ہوندا ہے ایمان والا. وقانو یتقون، تے متقی رب دے ولی نے. ہن ولی دی جمع ہے اولیاء، اور ولی دا معنی جڑا ہے وہ دو معنی چ ہوندا ہے. ایک ولی انہوں کیا جاندا ہے جنوں اللہ دا قرب مل جائے، کہ انسان نوافل پڑھدا ہے، نمازاں پڑھدا ہے، قرآن پڑھدا ہے، اللہ دے اینا قریب ہو جاندا ہے. اللہ دے نے پھر ایک وقت آوندا ہے او دے ذہن چ کوئی گمان بھی آوندا ہے، میں او دا گمان بھی پورا کر دینا کیونکہ وہ میرا یار بن گیا نا. پھر صحیح بخاری دی روایت ہے، پھر میں اپنے یاراں دے کن بن جانا، اکھاں بن جانا، ہاتھ بن جانا. پھر دنیا دی کوئی زبان او دے تے کھلے
میں اپنے یار دا دفاع پھر خود کرنا. اور دوسرا معنی ہے کہ جیڑا اللہ دا دوست ہوئے اللہ دا یار ہوئے انہوں بھی ولی کیا جاندہ ہے. جنہوں اللہ دا قرب مل جائے انہوں بھی ولی کیا جاندہ ہے. ہن قرب تے بڑے بڑے ذرائع لوکاں نے بنا لے. کوئی آدھا فلاں قبر تے مجاور بن کے بہو اللہ دا قرب مل جائے گا. کوئی آدھا فلاں قبر دا طواف کرو اللہ دا قرب مل جائے گا. کوئی آدھا فلاں قبر تے بکرے چھترے دیو اللہ دا قرب مل جائے گا. کوئی آدھا فلاں عرس تے جا کے دودھ دی سبیل لاؤ اللہ دا قرب مل جائے گا. کوئی آدھا عرس تے قوالیاں کراؤ اللہ دا قرب مل جائے گا. کوئی آدھا فلاں پیر دی بیعت کرو اللہ دا قرب ملے گا. کوئی کہندا فلانی قبر تے رات دھوئے تکھاؤ اللہ دا قرب ملے گا. فلاں قبر تے پنگا گھوٹو اللہ دا قرب ملے گا. یہ قرب دے ذرائع اور اسباب بنائے نے اساں کاڑ کاڑ کے اپنے کولوں. لیکن قرآن نے قرب دا ذریعہ ایک دسیا ہے. وہ کی ہے؟ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا اعلان کر کے کہہ دیو اگر تسی چاہندے ہو قیامت نو اللہ دا قرب مل جائے, اگر تسی چاہندے ہو جنت دے بویاں تے فرشتیاں دا سلام مل جائے, اگر تسی چاہندے ہو نبی دے ہاتھ چو حوض کوثر دا جام مل جائے, اگر تسی چاہندے ہو دنیا تے آخرت دی کامیابی مل جائے, اگر تسی چاہندے ہو جنت دی چابی مل جائے, پھر او دی ایک کوئی شرط فتبعونی, جتھے نبی نے بٹھایا بہ جاؤ, جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ, جتھے نبی نے جھکایا جھک جاؤ, جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نہ پکڑ لو. جدو پیغمبر دی گل من کے آقا دے آکھے لگ کے میرے دروازے تے آ جاؤ گے, اللہ فرماندے نے یحببکم اللہ, میں رب تھانو اپنا محبوب بنا لواں گا. صرف محبوب ہی نہیں وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ, میں تھوڑی زندگی دے سارے گناہ معاف کر دیاں گا. غفر گین فارا غفر اس گھڑے تے ٹوئے نو کیا جاندہ ہے جدے اندر گندگی سٹ کے اتے مٹی پا دیتی جاندی ہے. اللہ آندے نے جدو نبی دا کہنا من کے پیغمبر دے آکھے لگ کے نبی دے پیچھے چل کے میرے پیغمبر دی اتباع اور اطاعت کر کے میرے دروازے تے آؤ گے, میں تھوڑی زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا. فرمایا واللہ غفور الرحیم. نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا. نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا. میرا کوئی کمال نہیں, گاڈ کا کرم, اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا. اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں, اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا. مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے قرآن و سنت, جب سے شان اولیاء سبجیکٹ ہو گیا. نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا. اور پہلی بات یہ ہے کہ ولی کیا ہی انہوں جاندہ ہے جیڑا قرآن و حدیث دا پابند ہوئے تے نبی دی سنت تے کار بند ہوئے. گل دی سمجھ آئی کوئی نہ؟ یعنی قرآن و حدیث دا پابند ہوئے, قرآن حدیث تو لمبے قدم نہ رکھے, تے نبی دی سنت تے کار بند ہوئے. جو پیغمبر دی سنت ہے انہوں اپنا اوڑنا اور بچھونا بنا لے, انہوں ولی آندے نے. تے جیڑا ولی پیغمبر دی سنت دا پیروکار نہیں, میں انہوں ولی نہیں ماندا. تے دوسری ولی دی نشانی کی ہے؟ مومن اللہ دا ولی ہے تے اللہ مومنین دا ولی ہے. مشرک رب دا ولی نہیں تے رب مشرکین دا
بولو بولو کچھ نہیں ہوتا. یہ پرچہ ہو جائے گا تو میں انشاءاللہ ضمانت کرا لاں گا, پریشان نہ ہو. فرمایا مشرک اللہ دا ولی نہیں تے اللہ مشرکاں دا ولی نہیں, بدتی رب دا ولی نہیں تے بدتیاں دا اللہ. جے مشرک تے بدتی ولی نہیں, او ولی صرف اہل حدیث ہو سکتا ہے اور کوئی نہیں ہو سکتا, کیونکہ جڑا موحد ہے وہ اہل حدیث ہے تے نبی دی سنت تے کاربند بھی بولو اہل حدیث ہے. اہل حدیث رب دا ولی ہے. ہن مومن اللہ دا ولی ہے تے متقی بھی اللہ دا ولی ہے. اللہ مومنہ دا ولی ہے. کتنے لکھیا ہے؟ اللہ فرماندے نے واللہ ولی المؤمنین, اللہ ولی ہے کنہ دا بولو, واللہ ولی المتقین, اللہ ولی متقین دا کنہ دا. اگے قرآن سن لو, اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. اینی ولی اللہ ولی الذین آمنوا, اللہ ولی ایمان والیاں دا. سیدھا جا ترجمہ ہے, اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. اللہ ولی ایمان والیاں دا تے اولیاء الرحمن کون نے؟ جڑے لوکاں نو بدعات اور شرک دے نیریاں چو کڈ کے نو قرآن و حدیث دے نور ول لے آوندے نے. کدھر لے آوندے نے بولو؟ قرآن و حدیث دے نور والے آوندے نے. تے قرآن کہندا پیا والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات. اولیاء الشیطان کون نے؟ جڑے لوکاں نو توحید دی روشنی چو کڈ کے شرک دے نیرے چ لے آوندے نے, جڑے سنت دی روشنی چو کڈ کے بدعات اور خرافات دے نیریاں چ لے آوندے نے. قرآن آندا ہے اولئک اصحاب النار, اے لوگ نے جہنمی, ہم فیہا خالدون. فرمایا انہاں واسطے جہنم ہمیشہ ہمیشہ ہے. آئیے قرآن دا ایک اور مقام سن لو, پارا 9واں نکل آیا تے ولیاں دی پہچان بھی کر لو تے شان بھی سن لو. اللہ فرماتے ہیں انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا. انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم, جیڑے میرے یار نے انہاں دے سامنے جدوں اللہ دا ذکر کیتا جاندا ہے تے انہاں دے دل کم جاندے نے, دل دہل جاندے نے. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زَادَتْهُمْ ایمانا. تے جیڑے میرے یار نے انہاں دا ایمان تپلیاں تے نہیں وددا, انہاں دا ایمان سرنگیاں تے نہیں وددا, انہاں دا ایمان موسیقی تے نہیں وددا, انہاں دا ایمان جیڑا قوالیاں تے نہیں وددا, انہاں دا ایمان جیڑا ٹولا دی تھاپ تے نہیں وددا, چمٹیاں تے نہیں وددا, ہو دیاں جلیاں پا کے نہیں وددا. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ زَادَتْهُمْ ایمانا. جدوں میرے یاراں تے ولیاں نو قرآن پڑھ کے سنایا جاندا ہے, قرآن سن کے انہاں دا ایمان وددا ہے. قوالیاں تے موسیقیاں تے ایمان نہیں وددا. اگے آئیے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ. جیڑے میرے یار نے, توجہ میرے وال, انہاں دا بھروسہ کسے قبر تے نہیں, شجر تے نہیں, کسے دھاگے تے
نہیں کسے چھلے تے نہیں، اونا دا بھروسہ کسے دما تویزاں والیاں تے نہیں، اونا دا بھروسہ کی دیتے وے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، اونا دا بھروسہ اپنے رب تے وے اللہ اللہ اللہ۔ اس تو اگلی آیت کی ہے الَّذِينَ يُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنفِقُونَ۔ بے نماز رب دا ولی نہیں، بے نماز بولو بولو، بے نماز اللہ دا ولی نہیں، تے اللہ بے نمازاں دا بھی ولی نہیں۔ تے جیڑے میرے یار نے وہ اللہ دے راج خرچ کر دینے، وہ ٹھوٹے تے جمعراتاں ٹھوٹے پڑھ کے جمعراتاں کٹھیاں کر دے نہیں، وہ دکان منگ دے نہیں۔ فرمایا جیڑے قرآن سن کے جنہ دا ایمان ود دے، جیڑے اللہ تے توکل کر دینے، آئیے ذرا غور کیجئے، فرمایا نمازاں پڑھ دینے میرے راج خرچ کر دینے، اولئک ھم المؤمنون حقا، اے پکے مومن، اے پکے ولی۔ ساڈے ولیاں دا معیار بڑا عجیب ہے، کناں چ والیاں، ہتھاں چ گجرے کڑے تے پیراں چ گھنگرو، موڈے تے متیر، لکوں لالے ادھا ولی، پورا لالے پورا ہی ولی۔ یہ ٹل کھڑکاندا جا رہا ہے، سٹھیالے دیا مجھاں دے قلعے پٹھاندا جا رہا ہے، لوکاں دے بال ڈراندا جا رہا ہے۔ ولی ہے کہ ٹیرا چھٹے ہے؟ انہاں نو ولی مننا، جنوں قرآن ولی نہ آکھے، رحمان ولی نہ آکھے، تے میرے نبی دی زبان ولی نہ آکھے، رب کبریا دی قسم میں انہاں نو ولی نہیں من سکدا۔ میں انہوں ولی مننا جدی رجسٹریشن قرآن کرتا ہے، رحمان کرتا ہے تے نبی سلطان کرتا ہے۔ اے ویکھ لے اولئک ھم المؤمنون حقا، اے نہیں پکے مومن، اے نہیں پکے ولی، لہم درجات عند ربہم ومغفرۃ ورزق کریم۔ ایک اور قرآن دا مقام سن لو، آج میں تھانوں قرآن اتنا سنانا ہے انشاءاللہ تعالی، آج جنہ شرک و بدعت دا کوڑا گلیاں چ سارا ہی رڑ جانا ہے۔ ولیاں دی پہچان بھی کر لے تے شان بھی سن لے۔ اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ قد افلح المؤمنون،
فلا پا گئے مومن. مومن کون نے؟ اللہ دے ولی. جے مومن ولی نہیں تے ولی ہے کون ہے؟ فرمایا مومن اللہ دے ولی نے. فلا پا گئے مومن نمازاں چ خشوع خضوع کرن والے رب دے ولی نے. اگے فرمایا والذین هم عن اللغو معرضون. لغو تے لچر گلاں تو پرہیز کرن والے اللہ دے ولی نے. والذین هم للزکاۃ فاعلون. رب دے راہ چ دین والے رب دے ولی نے. دکاناں تے منگن پینن والے رب دے ولی نہیں. والذین هم للزکاۃ فاعلون. اللہ تھانوں سارے نو مدینے لے جائے. ولی دی کرامت ویکھنیاں تے مدینے جا کے پتہ کر. مدینے چ کراچی بینک ہے او دے اندر اج بھی حضرت عثمان بن عفان دا کرنٹ اکاؤنٹ اج بھی کھلا ہے. مدینے دے اندر بیرے عثمان دے قریب چند باغ لگے. وہ چل ودے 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 وہ تقریباً کوئی 1400 دے قریب باغ بن جاندہ ہے. انہاں باغاں دا پھل عرب دیاں منڈیاں چ وکدا ہے. او دی جنی آمدن حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہوندی ہے. پھر اس پیسے دی ایک جگہ خریدی جاندی ہے. اس جگہ دے اوتے عمارت بنی ہے. او دے تے لکھیا وقف فندق عثمان بن عفان. میں جدوں بھی جانا وہ عمارت سپیشل ویکھ کے آنا وا. اج بھی اس بلڈنگ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے. پنجی ملین ریال اج بھی مدینے دے فقراء تے مساکین دے اندر تقسیم ہو رہے ہیں. تے 5 ملین ریال اج بھی حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے ہیں. تے جڑے مدینے دے بلدیہ دے دفتر نے انہاں دے پانی دا بل بھی تے بجلی دا بل بھی اج بھی حضرت عثمان بن عفان دے نام آ رہا ہے. ایک کرامت ہے. میرے عثمان 35 ہجری چ فوت ہوئے. فوت ہویا بھی 1500 سال دا عرصہ بیت گیا ہے لیکن اکاؤنٹ اج بھی کھلا ہے. اج بھی حضرت عثمان دے نام دے پیسے جڑے نے غربا مساکین چ تقسیم ہو رہے ہیں. اور باقی اکاؤنٹ جڑا قیامت تک چلدا رہنا ہے تے حضرت عثمان دی جائیداد جے پیسے جڑے نے وہ تقسیم ہوندے رہنے. اج بھی اکاؤنٹ کھلا ہے. صرف اکاؤنٹ اس واسطے چلتا ہے پاکستان دی حکومت نہیں نا. جے ہوندی تے لبنا بھی نہیں سی. بول دے یہ کوئی چیز رہن دے. ہاں جیڑا رب دے راج حضرت عثمان نے زندگی چ خرچ نہیں کیتا. عثمان 100 اونٹ میرا ہے اور چاہیے 200 اونٹ میرا ہے. عثمان اور چاہیے 300 اونٹ میرا ہے. بلکہ ایک وقت ایسا بھی آیا میرے عثمان نے سبحان اللہ سبحان 940 اونٹ دیتے تے 1000 دی گنتی پوری کرنے واسطے 60 گھوڑے دیتے. 5000 دینار دیتا. 10,000 دینار دیتا جدا 5.5 کلو سونا بنتا ہے. اینو ولی نہ مننا تے کنو مننا. ایک ولی اور ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی. یہ کنے کو امیر سن پتا جی. ایک انہاں دا اونٹ جڑا سی شام دی منڈی چوں نکل رہا ہوندا سی تے دوجا اونٹ مدینے چ وڑ رہا ہوندا سی. تے حضرت انس کہندے نے میں ماں جی عائشہ دے کول بیٹھا تے اماں جی فرماندیاں نے کچے مکان جڑے سن او کمن لگ پے مدینے دے. تے اماں جی فرماندیاں نے انس کوئی زلزلہ آیا ہے؟ ماں جی زلزلہ نہیں آیا. وہ حضرت عبد الرحمن بن عوف دے اونٹ جڑے نا لدے گلے دے وہ مدینے چ وڑدے نے پے. ایک اونٹ دے اوتے 25 من وزن ہے. تو جدوں مدینے چ وڑے نے انہاں دے وزن دی وجہ تو کچے مکان تے دیواراں کم رہیاں نے. اچھا او عبد الرحمن جدے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چ اڈاری ماردا داخل ہو جائے.
حضرت انس اٹھے، حضرت عبد الرحمن آن کے حدیث سنائی. ایک حدیث سن کے اللہ 700 اونٹ مدینے دے 4 دروازیاں چ کھلار کے سارا ہی اللہ دے راہ چ دے دیتا ہے. اے نہیں ولی ایتھے ٹھوٹا پھڑیا تے جمعراتاں کٹھیاں کردا پیا، کولا پھڑیا تے دکان منگدا پیا، آندا بھی پہنچیا ہی ہے. میں کہا کتھے پہنچیا ہے؟ پرا جہنم نو پہنچیا. ایتھوں ملنگنی کڈی اونے اگے ویچی، اونے اودی لین دی، اونے اودی لین دی، یہ سارے تبادلے خیال ہی کردے رہندے. تے آندا بھی کرامت ہی ہے. اینو ولی مننا، زانی رب دا ولی نہیں، بدکار رب دا ولی نہیں، مشرک اللہ دا ولی، بدتی رب دا ولی، منگن پینن والا رب دا ولی. والذین هم لفروجہم حافظون. ہائے ہائے، اپنے جسماں دی حفاظت کرنے والے اللہ دے ولی نے. وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذلک قواما والذین لا يدعون مع اللہ الہا آخر ولا یقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا یزنون ومن یفعل ذلک اساما یضاعف له العذاب یوم القیامت ویخلد فیہ مہانا الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما. قرآن میں تینوں کتھوں کتھوں سناواں. فرمایا وعباد الرحمن جڑے میرے بندے نے، رحمان دے بندے جڑے اللہ دے یار نے، جڑے رب دے ولی نے. وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا جڑے میرے یار نے وہ زمین تے چل دے کسے نو دکھان دے ہی نہیں. زمین تے چل دے بولو کسے نو دکھان دے ہی نہیں. یہ تھے ان گھنگرو پائے نے، ٹل پائے نے گل دے اندر چلدا جا رہا ہے. 7 گلیاں نو پتہ لگدا کہ جا رہا ہے. کون ہے؟ ولی جا رہا ہے. کتے سنگل پائے نے،
کتے تسبیحاں پائیاں نے نانا وا عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما۔ ہائے ہائے ہائے، جیڑا میرے یار نے وہ کسے نہ مخاطب نہیں ہوندے، جدو جاہل ہونا نہ مخاطب ہوندے نے تے آندے نے قالوا سلاما۔ تے اگلی گل سن لے نا، والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ جیڑے میرے یار نے اونا دیاں راتاں کلباں چ نہیں گزر دیاں، اونا دیاں راتاں میں خانیاں چ نہیں گزر دیاں، اونا دیاں راتاں قبراں تے دھوئیں تکھا کے نہیں گزر دیاں، اونا دیاں راتاں پنگاں تے چرساں پی کے نہیں گزر دیاں، اونا دیاں راتاں بدکاری دے اڈیاں تے نہیں گزر دیاں، اونا دیاں راتاں لوکاں دے پٹھے چوری وڈ کے نہیں گزر دیاں، اونا دیاں راتاں لوکاں دے جانور تے ڈنگر کھول کے نہیں گزر دیاں، اونا دیاں راتاں لوکاں نو رستے چ لٹ کے نہیں گزر دیاں، اونا دیاں راتاں شراباں پی کے نہیں گزر دیاں، اونا دیاں راتاں قوالیاں تے نہیں گزر دیاں، اونا دیاں راتاں موسیقیاں چ نہیں گزر دیاں، بلکہ والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ جنہ قرآن تو مٹھا ہے اینا شاید دا ڈرم بھی مٹھا نہیں، تے جس نبی تے چٹھی اتاری آ او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما۔ وہ آندے کی نے جڑے میرے ولی نے، تاتا جافا جنوبہم، قرآن دیاں ایدہ نا پالا بن بن کے آن دیاں تاتا جافا جنوبہم عن المزاج یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ جیڑے میرے یار نے وہ کھراٹے مار کے راتاں نہیں گزار دے، جدوں پچھلی رات ہوندی ہے میرے یار اپنے نرم تے گرم بستر چھڈ دیندے نے، پھر آندے کی نے الذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمنفقین والمستغفرین بالاسحار۔ میرے یار کی آندے نے تیرا در چھڈ کے کتے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں۔ اللہ تیرا در چھڈ کے کتے جاواں میں، کنوں دل دا حال سناواں میں، کدے اگے ترلے پاواں میں، بوا ہور کوئی مینوں وخا دے توں، دل قدسیاں دے تڑپا دے توں، سائیں وحدت ناد وجا دے توں۔ اللہ میرے یار میرے ولی کی آندے نے تیرے در تے آئے روڑ روڑ کے، تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے۔ اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے، تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے، سر سٹ کے ہتھاں نوں جوڑ جوڑ کے، ایک خیر دا چٹکا پا دے تو۔ اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں، ساڈیاں منتاں نے تیرے اگے زور نہیں، ساڈے پاپاں دی گٹھری پھول نہیں، ایک نظر حیا دی پا دے تو۔
मैनू इस गल तो जिन्हें आए ने अल्लाह सानू इस गल तो इनकार नहीं, पापी साडे जिहा विच संसार नहीं, पर तेरे जिहा भी ते कोई गफार नहीं, जा बख्श दिता फरमा दे तू। रब्बा आन डिगे दर तेरे ते, रख आसा फजल गनेरे ते, हुण सख्ती न करी मेरे ते, मी रहमत वाला पा दे तू। इन्हां दियां रातां मुसल्लियां ते गुजरदियां ने, वावा लज्जती रात खलोने दी, हथ बन के कैदी होने दी, प्यारे रब ते अगे रोने दी, वाह सदके इस रवाने नू। अल्लाह अल्लाह वावा लज्जती रात क़याम अंदर, नशे वावा नी पाक जाम अंदर, उठ पी के वेख क़याम अंदर, तेनू लंघ गई रात उताने नू। वाह लज्जती रात बिदारी दी, विच नफला रात गुजारी दी, वाह वाह नींदर इस खुमारी दी, अग लावा मैले फसराने नू। जेड़ी अख जगराते कटदी नहीं, विच सजदे अथरू सटदी नहीं, और जिथों रोकिया उथों हटदी नहीं, तत्ता सुरम चू इस विच नगा दे तू। और छड़ मंजी ना नींद प्यारी कर, उठ मुसल्ले ते सवारी कर, डिग सजदे गिरिया जारी कर, ओदा रो रो अरश हला दे तू। जेड़े मेरे यार ने उन्हां दियां रातां मुसल्लियां ते गुजरदियां ने, वल्लज़ीना ला यदूना मअल्लाहि इलाहन आखरा, वला यक़्तुलून नफ्सल्लती हर्रमल्लाहु इल्ला बिल हक़्क़ि वला यज़नून। कदी मजा नहीं आया जिन्ना कुरान पढ़न दा आ रहा, तुहानू पता नहीं हुण सुनन दा भी आ रहा कि क्यों आजी साहब। फरमाया जेड़े मेरे यार ने वो मुशरक, बोलो बोलो, वो अल्लाह दी जात ना शिरक कर दे, अल्लाह दी जात ना किसे दूजे नू पुकार दे नहीं। जेड़े मेरे यार ने वला यज़नून, बदकारी भी कर दे नहीं, जो दरबारा ते हो रहा तुहानू पता ही है, मैं तफसील च नहीं जाना चाहता। जिन्नी बदकारी जनाकारी, जिन्ना पाउडर, जिन्नी फीम बोलते नहीं, जिन्नी शराब इन्हां दरबारा ते विकदी है ना, किते रूए जमीन ते नहीं विकदी। ते मुशरक जदों बंदा बन जाता है ना, ओदी गैरत भी मर जाती है। इधर मुजफ्फरगढ़ जाओ ना, अपनियां बीवियां ते बेटियां दरबारा ते छड्ड आउंदे ने मजौरां को, ते तुसीं रात इत्थे गुजारो। सही गल जे, मैं झूठ नहीं बोलता पिया, मैं बावजूद बैठा। जदों शिरक आ जाए ना, गैरत खत्म हो जाती है। शिरक वेंदा है कि बेवकूफा का घर किहड़ा है, ते मुशरक जिहड़ा उन्हें बख्शिया नहीं जाना, भावें जो मर्जी होए। इन्नमल मुशरिकून नजसुन वमन युशरिक बिल्लाहि फकद हर्रमल्लाहु अलैहिल जन्नह। अल्लाह ने मुशरक ते मैं हमेशा ठप्पा ही ला छड़िया, मुशरक जन्नत च नहीं जा सकता। इन्नल्लाह ला यगफिरु अन युशरक बिही व यगफिरु मा दून ज़ालिका लिमन यशा। सारे गुनाह माफ कर देंगा, शिरक माफ नहीं करना। अल्लाह ने 18 नबियों का नाम लैके कहा वा लऊ अशराकू लहाबिता अनहुम, अगर 18 नबी भी मेरी जात ना शिरक कर दे, मैं इन्हां दी जिंदगी दे अमाल भी तबाहो बर्बाद कर देंदा। अल्लाह ने अपने नबी नू कहा ला इन अशरकता ला यहबतन्ना अमलुक,
پیار بڑا ہے, تو جس جگہ تے لیٹے نا میں اس جگہ نو روضۃ من ریاض الجنہ بنا دیا. لیکن محبوبہ میرا قانون ضابطہ اپنی جگہ تے کی ہے, اگر تو بھی شرک کرے میں تیری زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیا. مشرک نو ماہی نہیں تے جیڑا مشرک ہے اللہ دا ولی بولیا جے نا, اللہ دا ولی نہیں, مشرک رب دا ولی نہیں, بدتی اللہ دا ولی نہیں, مومن اللہ دا ولی ہے. ایتھے اللہ فرماندے نے ولا یزنون, زانی بھی رب دا ولی نہیں. ادھروں نا یمن دے وچوں, یمن تے حملہ کیتا ہے نا صحابہ نے حضرت علی دی قیادت, اتھوں ایک بی بی گرفتار کر کے لیا. دیکھو پیغمبر دے صحابہ نے کتنے حملہ کیتا ہے, بولو بولو, یمن تے بی بی ایک گرفتار کر کے لے آئے. حاتم تائی دی بیٹی ہے تے ادی دی بہن ہے, دا نام ہے صفاحہ. جدو مسجد نبوی چائی نا تے میرے پیغمبر دے سامنے آوندی ہے تے دا سر ننگا سی, نبی نے اپنی کمبل پاک مزمل چادرے دے سر تے دے دیتی. او اینو پیر آندے نہیں, ایک آدھا پیری. مولانا شریف الہ آبادی منو کیڑے ویلے یاد آئے, اللہ دی قبر نو جنت دا بغیچہ بنایا. انہیں کہا آج کل دے ولی جتے رات رہ جان یا جی ود جاندہ یا گھٹ جاندہ ہے. اینو ولی مننا جدی نظر چ کسے دی بیٹی بہو ماں بہن دا حیا ہی نہیں. اے ویکھ صفاحہ حاتم تائی دی بیٹی ہے تے ایڈی جوان ہے تے ایڈی خوبصورت ہے تے چہرے تے نظر بھی نہیں ٹکدی. تے صحابہ نے کتوں آندا ہے, یمن چوں لے کے کتنے آئے مسجد نبوی چ. تے نبی علیہ السلام نے دا وکھرا ہی خیمہ لا دیتا مسجد نبوی چ نا, دا خیمہ وکھرا ہی لا دیتا. انہیں ہن بلال دی اذان سنی, نبی دی زبان چوں قرآن سنیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. قصہ کوتا المکسر ہے وے, یہ کہی دی ہے جی میرے بھرا نے نا شام دے جنگل چ ڈیرے لائے نے تے جناب مینوں ذرا اپنے بھائی کو تے بھیجو, انہوں میں جا کے پوچھا بھی ایویں ہی لکدا پھرنا ہے, ایویں ہی ڈردا پھرنا ہے, کائنات دے سارے سکون رب نے محمد دیاں جتیاں جی رکھ دیتے نے. کتنے لکدا پھرنا. آقا فرماندے نے ادھروں قافلہ آئے گا صفاحہ, میں او دے نال تینوں بھیج دیواں گا. فرمایا نا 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 میں کسے قافلے آ جڑے تیرے یاراں نے یمن چوں آندا ہے, اینا حیا تے شرم میں کائنات دے اندر کسے جو ویکھیا ہی نہیں جنہ شرم و حیا انہاں دیاں نظراں چ رب نے پا چھڑیا. یہ مینوں چھڈ کے بھی شام دے جنگل چاؤن گے, انہاں تو علاوہ مینوں کسے تے اعتبار نہیں. سمانے سفر بنیا جاندا ہے, دوروں ادی ویندا ہے, اے جڑی بی بی سواری تے سوار ہے یہ تے ادی دی پین لگدی ہے, میری پین ماں جمی پین صفاحہ لگدی ہے. تے اگوں وانڈی آوندا بہن نو اتاردا اپنے سینے نال لاندا, آندا پینا باقی گلاں بعد چ کران گے, پہلو مینوں اے تے دس ایڈی دور دا سفر کر کے آئی ہے, تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں, دن رات ایڈے ایڈے جواناں نال سفر کر کے آئی ہیں تے اینے دن مدینے بھی رہی ہیں, تیری عزت بھی بچی ہے کہ نہیں. صفاحہ آندی ہے وے ویرا او عزتاں تے تیرے گھر دی چار دیواری چ نہیں ملیاں جیڑیاں عزتاں میں محمد دیاں جتیاں جو پا کے آئی ہاں. او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جیڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا. اللہ اللہ اللہ. تے پتہ کی آندی ہے, سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نی آئے, پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے, بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑونگے, ادی پنی تک چادراں لٹکن تے گٹے دسن پے ننگے. ادھر میرے حال ویکھو, سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں, او چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں. میں قربان جاواں, بیڑیاں دے تھاں کنڈے ٹونگے تے ہاتھ وچ پکڑے آسے, ہولی
ہولي قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل اے لے گئے سی منو لے آئے نی منو اے ایڈے نی بولے بالے آنکھ چا اے نانیوں تکیا اے ایڈے نی کرما والے وے ویرا تو اینا دیاں کی صفتاں پوچھنا ہے ویکھ اینا دا چالا ویکھن والا ہی اکو پیر اینا دا جدا نام محمد آلہ اگر اے ولی نہیں نا تے ولی میں زمین دی دھرتی تے کسے نو مندا ہی نہیں اور کون ولی ہو سکتا ہے بھائی ولا یزنون اگے الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما مگر وہ لوگ جڑے توبہ کردے نے گناہاں تو تائب ہوندے نے ایمان لے اوندے نے تے اعمال نیک کردے نے اللہ دے نے میں انہاں اپنے یاراں دی زندگی دے گناہاں نو نیکیاں چ تبدیل کر دینا وا والذین لا یشہدون الزور وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا ہائے ہائے جیڑے میرے ولی نے عدالتاں جھوٹیاں گوائیاں کئی بندے پہلے لے کے گوائیاں دئی جاندے میرے ولی جیڑے نے جھوٹیاں گوائیاں نہیں دیندے میرے ولی جھوٹ نہیں بول دے والذین اذا ذکروا بآیات ربہم لم یخروا علیہا صما وعمیانا ایک ولیاں دے ٹبر نہ تھوڑی ملاقات نہ کراواں پارا نکلا ہے 15واں اے ویکھ لے ولی نے انہاں نو اصحاب کاف کہا جاندا ہے اس وقت دے 7-8 وہابی 7-8 وہابی انہاں نے جدوں نعرہ ماریا نا کہ مشکل کشا اللہ ہے حاجت روا اللہ او دے تو علاوہ کوئی نہیں تے جڑا وقت دا بادشاہ ہے نا او دا نام ہے دکیا نوس اونے کی کیتا سامنے پٹیاں لا دتیاں کہ اللہ دی توحید دے اشتہاری مجرم نے کسے نو جتھے ملنے نہ پھڑ کے میرے کو لے آؤ اج میں تھانیاں چ نہیں لگیاں ہوندیاں تصویراں اے بستہ الف ہے تے اے بستہ بے ہے ایویں رب دی توحید دے اشتہاری مجرم تے اے اللہ پاک نے اے سامنے ایک غار سی جدا نا کاف سی او دے اندر وڑے نا تے بادشاہ نو پتہ لگا بھی ایتھے وڑ گئے نے انہیں اگے دیوار مروا دیتی اس غار دے منہ اگے نا پہ نہ کو بندہ اندر جائے تے نہ اندروں کو باہر آئے کوئی چیز اندر نہ جائے آپ بھوکے مر جان گے اتو آواز آؤندی ہے تو دیوار مروائی ہے میرے یار مارن واسطے میں دیوار مروائی ہے اپنے یار بچان واسطے میں دیوار اس واسطے مروائی ہے میرے یاراں دی نیندر خراب نہ ہو جائے وہ دلی دی نالی سی نا دلی دی مسجد دی نالی ایک بابا صاحب پیا کرے بوستان سازی چی امام سازی ایک پچھو نا آ رہی سی کنجری تو نالی صاحب کر دے کہ کنجری دے چھٹے پہ آئے کنجری دا یار پیچھے آ رہا سی ماشاءاللہ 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 موسٹ ویلکم جی اہلاً سہلاً مرحبا جی آیا نو
ماشاءاللہ یہ زانی صاحب تشریف لے آئے. میں بس ایک دو گل کر کے بات ختم کر لگا. توجہ ادھر میرے حال. وہ نالی صاحب پیا کرے تو کنجری دے چھٹے پہ گئے. پیچھے کنجری دا یار آ رہے. انہیں کنجری تو چڑھ کے اس رب دے یار نو مارے. وہ تھوڑا جا اگے گیا تو انہوں کتے کو ٹھڈا لگا. وہ بیڑو پاٹ گیا. کنجریاں دے ایمان ایویں دے. وہ آن گیا دی بابا جی تو میرے یار نو مارے ہے. بابا کہنے لگا جا پتر کام کر ساڈا یہ کام نہیں. آگے جڑے آندے نا بابے لتاں توڑ دے نے بابے نہیں اترے چھابے نے. انہوں نے جا جا بی بی کام کر. انہوں نے کہا نہیں میرے یار نے میرے تو چڑھ کے تھوانو مارے ہے تسا میرے یار نو مارے. تے بابا جی آندے نے سن پھر میرے کو نالی دے چھٹے پہ گئے تیرے یار نو غصہ آیا انہیں تیرے تو چڑھ کے منو مارے ہے. تے میرے یار نو عرشاں تے غصہ آیا انہیں میرے تو چڑھ کے تیرے یار نو مارے ہے. اللہ اکبر کبیرہ. آئیے ذرا غور کیجئے. اور رب دے یار وَضْرِبْ لَهُمْ فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ أَمْ حَسِبْتَ أَنَّ أَصْحَابَ الْكَهْفِ وَالرَّقِيمِ كَانُوا مِنْ آيَاتِنَا عَجَبًا. وَاضْرِبْ إِذْ أَوَى الْفِتْيَةُ إِلَى الْكَهْفِ وَالرَّقِيمِ إِلَى الْكَهْفِ فَقَالُوا رَبَّنَا آتِنَا مِن لَّدُنكَ رَحْمَةً وَهَيِّئْ لَنَا مِنْ أَمْرِنَا رَشَدًا. فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا. اللہ دے نے اسی انہاں نو اپنی رحمت دی گود چ پا کے کیا جویں ماں بچے نو اللہ کاکا سو جا اللہ کاکا. رب نے میں اپنے ولیاں نو رحمت دی گود پا کے رحمت دیاں فرمایا فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ. تے رب دیاں تھپکیاں دتیاں پھر 309 سال ستے ہی رہے. اللہ سورج نہیں سی چڑھدا فرمایا سورج چڑھدا سی. یہاں سورج نو سمجھا دیتا سی. میں کیا سورجا چڑھنا ہی. وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَت تَّزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَت تَّقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ مَن يَهْدِ اللَّهُ فَهُوَ الْمُهْتَدِي وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مرشدہ. سورجا چڑھنا ہی تے سجے پاسوں چڑھی جدو ڈبنا ہی کھبے پاسے ڈبی کتے میرے یاراں نو دھوپ نہ لگ جائے. اللہ پھر پاسے وہ ایکو پاسے ستے رہے نہیں فرمایا وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ. انہاں دے پاسے بھی رب نے میں آپ ہی پلٹتا رہا. جدو اٹھے نا تے ایک دوسرے نو آندے نے کنی دیر ٹھہرے ہاں. ایتھے تو ولیاں دیاں بلیاں بھی علم غیب جاندیاں نے. بابے دیاں بلیاں آندے نو بابے دی بلی جنی یار میوں کر دی انہیں مہمان آندے سن. انہیں کتے 8 نہیں میوں کیتا مہمان نہ ہو آگے. انہیں کہا بابا تیری بلی بھول گئی. انہیں کہا بلی نہیں بھولی نواں بھابی ہے ساڈی بلی بھابیاں نو نہیں مانتی. ایتھے بابے پیچھے رہ گئے بلیاں اگے لنگ گئی ہیں. ایتھے 309 سال ستے رہے نے انہاں نو پتہ لگا ہی نہیں. آندے نے کالو لبسنا یومن او بعض یوم. ایک دن یا دن دا کچھ حصہ ٹھہرے ہاں. انہاں نو پتہ ہی نہیں کہ 309 سال گزر گئے نے. جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اس نو ولی آکھ دائے. ولی او نہیں ہندا جو تومبا وجاوے
تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے مرزا تے صحبہ جنوں حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دینے ولی نہیں بدماش جگ دینے ولی او نہیں ہندا جو پنگاں کٹھاوے نشا پی کے تور دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا رزق پاک اللہ ولی نو کھواندا ولی ہندا مخلوق وچ نیک بندہ ولی داڑھی اتے پھراوندا نہیں رہندا نہ پاوندا تمالا موڈے رکھ ڈنڈا ولی کولو ہندا نہیں کوئی کم مندا ولی دن رات اندر عبادت لگاندا ولی ویکھیاں خدا یاد آوندا ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون وآخر دعوانا